خطبہ کی مجبوری تہاڈا چسکا پورا کرنے واسطے پھر ضعیف قصے بیان کرتے ہیں تاکہ وہ شعر لب جان. خدا واسطے اپنا ذوق بدلو. تہاڈے ذہن وچ گل آونی مولوی صاحب تسی وڈے کلے ہی محقق ہو رہی نے بیان کردے نے سیاپا شعراں دا. تاں ہی تے میں بار بار کہنا انہاں شعراں دے نے شوقین نہ ہو. آ جڑا تہاڈا طریقہ ہے نا شعراں دیاں لوکاں نوں سفارشاں کرنیاں خطیباں دیاں آ بھی بالکل غیر شرعی تہاڈا طریقہ ہے. ویکھے نا کہ اس طریقے دی وجہ تو تہاڈے تے اللہ دی پکڑ نہ. یہ تے ساڈا منہج ہی نہیں جو تساں بنا لے. ساڈا سلے سالے دا طریقہ نہیں کہ لوکاں نوں چسکیاں تے لاؤ, لوکاں نوں دین دے چسکے تے لاؤ. تسی لگے ہو شعراں دے چسکیاں تے. پچھلا جمعہ میں پڑھایا تساں اینا کھیڑا کیتا با شعر سن کے تو تسلی. قرآن تے تسلی نہیں آئی, حدیث تے نہیں. ایک شعر پڑھیا تے تسلی. اپنے ایمان دی فکر کر. میں اگر گلاں نہ کہاں مینوں قیامت نوں رب نے ہاں پوچھ ہونی. ساڈا کام ہے تہاڈی تربیت کرنا. علماء مربی نے, لیکن افسوس اسی بھی اس پاسے ٹر صرف وہ جھوٹے واقعہ اتے شعر مل جاندے نے. حضرت عمر نے باواں پیچھوں لے رہیاں پھر اگے من تو لونجی بھول گئے نے جدوں دی میں تحقیق کیتی ہے. وہ شعر نہیں سانوں صحیح واقعہ بلاؤن دیندے. شعراں تو بغیر تقریر نہیں پھبدی. قوم نے سننا نہیں. تہاڈا بہت بڑا اے دے جرم ہے کہ لوکاں تک حقیقت نہیں پہنچائی جا رہی کیونکہ تسی شعراں دے شوقین. خطبہ دی مجبوری تہاڈا چسکا پورا کرنے واسطے پھر ضعیف قصے بیان کردے نے تاکہ وہ شعر لب جان. خدا واسطے اپنا ذوق بدلو.